السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بالروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے. ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم الشان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت اس احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام 27 سپارہ سورہ النجم اس سورت دیا ابتدائی آیتاں میں اس وقت پڑھی ہیں. اللہ پاک نے قرآن تے اس مقام تے
باقی باتوں دے نال اس بات کا تذکرہ بیان فرمایا ہے کہ امام الانبیاء سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دین دے معاملے اندر اپنی خواہش نال نہیں بول دے، اپنی مرضی اپنی منشا نال نہیں، بلکہ اللہ دی وحی دے ذریعے آپ صلی اللہ علیہ وسلم گفتگو فرماندے جو بات رب دے قرآن اندر اور آپ صلی اللہ علیہ وسلم دے فرمان اندر صحیح سند دے نال موجود ہے، ثابت ہے، وہ باتاں چاہے پیچھے ہو چکیاں نے، چاہے موجودہ حالات اندر، چاہے آن والے حالات اندر، وہ سچیاں ہی سچیاں نے جو آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بذریعہ وحی فرما دیتا۔ آن والے حالات دے متعلق وہ ہر صورت اس طرح ہونا ہی ہونا ہے۔ وہ کدوں ہوئے گا ان دا تعین یہ تے نہیں، یہ حقیقی معاملہ صرف اللہ ذوالجلال دی ذات جاندی ہے۔ باقی چیزاں دے نال آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے قیامت دے معاملات بیان فرماندے ہوئے ہیں، اُندیاں نشانیاں علامتاں، کچھ علامات بعیدہ کہ جنہ دا قیامت تو بڑا دور دا فاصلہ، اور کچھ علامات متوسطہ درمیانیاں جیڑیاں کچھ پوریاں ہو چکیاں اور کچھ بڑی تیزی دے نال پوریاں ہون واسطے اختتام وال جا رہیاں نے، اور تیسری قسم وہ علامات دی کہ علامات قریبہ، قیامت دے قریب جڑیاں علامتاں نے انہاں دا پایا جانا، اور انہاں باتاں دے وچوں ایک بات حدیث اندر یہ بھی ہے کہ قیامت تو پہلے بڑے بڑے واقعات پیش آن گے، اور وہ واقعات جدو رونما ہون گے پیش آن گے تے لوگ ایک دوسرے نو پوچھن گے کہ کیا تواڈے نبی نے اس بارے اندر کچھ فرمایا صلی اللہ علیہ وسلم۔ ایسے ایسے واقعات رونما ہون گے، اور انہاں باتوں چ ایک بات یہ بھی کہ ایک جماعت ہمیشہ حق تے قائم رہے گی، اور انہاں دا غلبہ رہے گا، مخالف مخالفت کرن گے مگر مخالفت دی وہ پرواہ نہیں کرے گی۔ اور ایک حوالے نال کہ انہاں دے آخری امیر، اس جماعت دے آخری امیر حضرت امام مہدی وہ ہون گے۔ امام اور مہدی یہ دو الفاظ
جس وقت امام دا لفظ بولے جاتا نا، امام دا فوری طور تے ذہن جس بات وال جاندا ہے، ان معنی دے اعتبار نال وہ فوری طور تے امام دا لفظ زبان تے آئے تے زیادہ تر اس معنی وال رجحان پیدا ہوتا ہے، ادھر متوجہ اسی ہونے ہاں۔ ایک تے وہ جڑا مسجد دے اندر کوئی عالم کوئی قاری لوگاں نوں امامت کرواندا نماز پڑھاندا ہے، ایک تے امام دا لفظ بولیا فوری طور تے ذہن ادھر جاندا ہے، اور دوسرا ذہن ادھر بھی جاندا ہے کہ وہ لوگ جنہاں نے احادیث فقہ انہوں لکھیا اور وہ لکھن والے محدثین اور فقہا انہاں وال بھی ذہن جاندا ہے، جس طرح امام بخاری رحمہ اللہ، امام مسلم رحمہ اللہ اور امام مالک رحمہ اللہ، امام احمد بن حنبل رحمہ اللہ، دیگر ائمہ، یعنی ادھر امام دا لفظ بولیے تو پھر رجحان ادھر بھی پیدا ہوتا ہے۔ حالانکہ احادیث دے اندر امام دا لفظ جڑا نا، امام دا لفظ اے حاکم، خلیفہ یا امیر لشکر، حاکم تے خلیفہ تے امیر لشکر تے یہ لفظ بولیا جاتا ہے، اور اس ہی معنی اندر امام صاحب نے امام مہدی، وہ بھی ظاہر ہے حاکم خلیفہ یا امیر لشکر، انہاں دی ذات تے بھی یہی الفاظ بولے جان گے، اور مہدی ان دا مطلب ہے لغوی مفہوم دے اعتبار نال کہ ایسا شخص جڑا ہدایت یافتہ ہے، ہدایت یافتہ ہے ایسا شخص۔ مراد امام مہدی تو کون ہے کہ ایسا ہدایت یافتہ خلیفہ، امیر، جیڑا اپنے دور خلافت دے اندر، اپنے دور خلافت دے اندر خلافت راشدہ دا نظام قائم کرے گا۔ انہاں تے الفظ بولے جاندے نے، اور امام مہدی انہاں دے آن تو پہلے جنگاں دا سلسلہ جاری ہوئے گا، جنگاں پہلے بھی ہوئیاں، ہو بھی رہیاں نے، ہون گیاں بھی، انہاں دے آن تو پہلے جنگاں دا سلسلہ جاری ہوئے گا، اور ہر طرف قتل و غارت، ظلم دا دور دورہ ہوئے گا، قتل ہی قتل اور ظلم ہی ظلم، ایسے حالات ہوں گے، اور مسلمان حکمران اپنے آپس دے انتشار، دنیاوی مفادات کہ دنیا دے مفادات اور اپنے اختلافات، انتشارات اور بزدلی دی وجہ تو اگر دیکھا جائے ایسے حالات کہ مسلمان حکمران جڑے نے انہاں دے آپس اندر انتشار، اور اسی طرح
دنیاوی مفادات بزدلی دی وجہ تو معاملہ دن بدن انہاں دا نیچے جائے گا، عروج نہیں نیچے دی طرف جائے گا۔ اور اسی طرح مالی اور تعداد اعتبار نال مال بھی ہوئے گا، تعداد بھی ہوئے گی، ان دے باوجود مالی وسائل بھی تعداد بھی، ان دے باوجود کافراں دے سامنے انہاں دی حیثیت کی ہوئے گی؟ حکمران مسلمان حکمرانہ دی کہ ایک حقیر بے وقت غلامہ دی طرح انہاں دی حیثیت ہوئے گی۔ اور مسلم امہ مسلمان امت جیڑی ہے ہر جگہ اپنے حکمران انہاں دیاں کمزوریاں دی وجہ تو بڑے ہی سخت پریشان تے بے چین ہوں گے۔ اپنے حکمرانہ دیاں کمزوریاں ان دی وجہ تو بڑے ہی بے چین پریشان ہون گے، اور ہر گھڑی یہ انتظار ہوئے گا، اس انتظار کہ کوئی ایسا بندہ جیڑا اس امت نو نجات دلوا سکے، ایسے حالات چو جیڑا کڈ سکے، ان دا انتظار ہوئے گا، انتظار کہ ان دی آمد کدوں ہوئے گی، وہ کدوں آئے گا ایسا بندہ۔ اور اس وقت زیادہ تر معاملہ یہ ہے کہ جزیرہ عرب اتنے خلافت دا نظام ہوئے گا، خلافت دا، اور یہ نظام قائم ہو چکا ہوئے گا۔ جدو یہ نظام خلافت عرب دے اندر جزیرہ عرب دے اندر قائم ہوئے گا، اور اس وقت دارالخلافہ دمشق یا بیت المقدس ہوئے گا۔ دمشق یا بیت المقدس دارالخلافہ تے خلافت دا نظام ہوئے گا۔ ایک خلیفہ جڑا ہے نا وہ فوت ہوئے گا، جڑا موجودہ خلیفہ ہوئے گا فوت ہو جائے گا۔ جدو فوت ہوئے گا تے نواں خلیفہ بنان واسطے، نویں خلیفے دے انتخاب واسطے آپس دے اندر بڑا شدید اختلاف ہو جائے گا کہ خلیفہ کنوں بنائیے۔ ایک خلیفہ جڑا نواں شدید اختلاف دا جدو شکار ہوئے گا، اجے یہ اختلاف ختم نہیں ہوئے گا کہ خلیفہ کنوں بنائیے، کہ اس وقت پھر معاملہ کی سامنے آئے گا؟ خلیفے دے انتخاب واسطے شدید اختلاف دے حالات اندر ایک شخصیت نو جاندیاں ہویاں پہچاندیاں ہویاں نشانیاں اور اندیاں علامتاں دی وجہ تو لوگ انہوں حرم دے اندر لے آن گے۔ حرم دے اندر مکہ مکرمہ دے اندر حرم دے اندر انہوں لے آندا جائے گا، اور وہ شخصیت جس شخصیت نو ایسے حالات دے اندر حرم دے اندر لے آندا جائے گا، وہ کون ہون گے؟ انہاں دا تعارف کیے بڑی توجہ دے نال۔ سید الانبیاء امام الانبیاء پیغمبر خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے انہاں دے تعارف دے بارے اندر
اور انہاں دے حالات دے بارے اندر کی فرمایا، حدیث دے اندر بات موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بات نو بیان فرمایا، آپ نے فرمایا لا تذهب الدنیا حتی یملک العرب رجل من اہل بیتی یواتی اسمہ اسمی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے تعارف کرواندے ہوئے اس شخصیت دا فرمایا لا تذهب الدنیا، دنیا ختم نہیں ہوئے گی۔ ایتھوں تک یملک العرب، جزیرہ عرب جڑا ہے، عرب والیاں دا بادشاہ کون ہوئے گا؟ فرمایا رجل من اہل بیتی، ایک آدمی عرب والیاں دا بادشاہ بنے گا، خلیفہ بنے گا، بادشاہ ہوئے گا، من اہل بیتی، میرے اہل بیت دے وچوں، میرے وہ جو ہے میرے اہل بیت دے وچوں۔ خلیفہ دے اختلاف تے نواں جڑا خلیفہ بننا ہے اون دے بارے اندر آپ فرما رہے ہیں میرے اہل بیت چ ہوئے گا۔ اور ایک بات، دوسری بات آپ نے فرمایا اسمہ اسمی، ان دا نام میرے نام تے ہوئے گا، ان دا نام میرے نام تے ہوئے گا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا کہ جڑا میرے اہل بیت ہوئے گا، عرب والیاں دا بادشاہ بنے گا، خلیفہ بنے گا، اور ان دا نام میرے نام تے ہوئے گا۔ اور اسی طرح حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے سمیعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا تے آپ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ فرمایا المہدی من اطرتی من ولد فاطمہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بات نو بیان فرمایا، فرمایا کہ مہدی جڑا ہوئے گا نا، مہدی امام مہدی جڑا او ہوئے گا، فرمایا وہ میرے خاندان دے وچوں اور میری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی اولاد دے وچوں ہوئے گا، میرے خاندان چوں اور میری بیٹی فاطمہ دی اولاد چو ہوئے گا۔ اور اسی طرح حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بات نو بیان فرمایا، آقا فرماتے نے لو لم یبک من الدنیا الا یوما، فرمایا کہ اگر دنیا باقی نہ رہے، صرف ایک دن باقی رہ جائے، ایک دن، یعنی دنیا باقی نہ رہے مگر ایک دن باقی رہ جائے، تے فرمایا اللہ اس ایک دن نو اینا لمبا کر دیں گے، اینا بڑھا دیں گے، ایتھوں تک حتی یبعث رجلا منی او من اہل بیتی، فرمایا ایتھوں تک کہ میرے خاندان چو، میرے اہل بیت چو اللہ ایک آدمی بھیجے گا، چاہے ایک دن ہی باقی کیوں نہ ہوئے، اینا لمبا اینا طویل دن ہو جائے گا، فرمایا کہ وہ دن اینا لمبا اور طویل ہوئے گا حتیٰ کہ اللہ ایک آدمی بھیجے گا میرے خاندان چو، میرے اہل بیت چو، فرمایا ان دا نام میرے نام تے ہوئے گا، اسمہ اسمی، جڑا بھیجے گا اللہ ان دا نام میرے نام تے ہوئے گا، و اسم ابی ہی، اسم ابی، میرے آقا فرماندے نے ان دے باپ دا نام میرے باپ دے نام تے ہوئے گا، ان دے باپ دا نام میرے باپ دے نام تے ہوئے گا،
بات یہ ثابت ہوئی کہ امام مہدی قیامت دیا بڑیاں نشانیاں اور علامتاں، جنگاں دے حالات اور انہاں دا آنا، اور پھر پہچان آپ صلی اللہ علیہ وسلم دا خاندان اور اہل بیت، اور اسی طرح نام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام تے اور انہاں دے باپ دا نام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے باپ دے نام تے، یعنی مطلب کہ انہاں دا نام کی ہوئے گا محمد بن عبداللہ، باپ دا نام عبداللہ، آپ صلی اللہ علیہ وسلم دے باپ دا نام عبداللہ اور آپ صلی اللہ علیہ وسلم دا اپنا نام، لہذا فرمایا میرے نام تے ان دا نام ہوئے گا اور ان دے باپ دا نام میرے باپ دے نام دا ہوئے گا۔ اور ایسے حالات دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے تعارف کروایا، یہ تعارف۔ اور ایک دوسرا گروہ ہے، انہاں دے نزدیک بھی ایک امام ہے، امام مہدی، جنہوں امام غیب کہندے نے، غیب ہو گیا، اور وہ 12واں امام ہے، 12 امام، اور 12واں امام جڑا نا ان سارے دی تفصیل تے نہیں، تاہم 12واں امام محمد بن حسن عسکری، جن دے بارے چ کہندے نے کہ 255 یا 56 ہجری چو پیدا ہوئے تے اپنے باپ دی وفات تو 10 دن پہلے 4-5 سال دی عمر 4-5 سال دی عمر تے باپ دی وفات تو پہلے غائب ہو گئے، تے وہ کسے غار چ چھپے نے، غار چ۔ حالانکہ اگر حدیث چ دیکھا جائے آپ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا کہ ان دا نام میرے نام تے ان دے باپ دا نام میرے، جھوٹھی تے بات اتھوں ہی ثابت ہوگی۔ اگلی جڑی بات ہے نا غار چے تے چھپے ہے تے آئے گا تے اگلی بڑی ہسٹری لمبی جی ہے، بات اتھے جھوٹھی ثابت ہوگی کہ قرآن اصل لے کے آئے گئے، قرآن وہ نہیں، لہذا اور باتاں ان دے ول منسوب نے، ایسی بات نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے جڑا تعارف کروایا ہے، حدیث دی روشنی اندر اس تعارف نو ذہن چ بندہ رکھے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ایسے حالات بھی بیان فرمائے اس حوالے نال۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جدو ایک خلیفے دی موت ہو جائے گی، خلیفہ فوت ہو جائے گا تے بنو ہاشم، ظاہر آپ صلی اللہ علیہ وسلم دا خاندان ہے نا، قبیلہ ہے، بنو ہاشم دا بندہ مدینہ منورہ تو مکہ مکرمہ اندر، مکہ مکرمہ تو اپنے گھر چوں انہوں حرم دے اندر لے آندا جائے گا، اور حرم دے اندر لے آ کے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ امام مہدی مراد محمد بن عبداللہ، انہوں جس وقت حرم دے اندر لے آندا جائے گا، حجر اسود اور مقام ابراہیم، اللہ اگر موقع عطا کرے توفیق دے کہ وہ مقام دیکھیا جائے، ورنہ تصویر تے تو دیکھیا جا ہی سکتا ہے کہ حجر اسود ہے تو نال ہی سامنے مقام ابراہیم ہے، اور تھوڑا جہا درمیان دے اندر فاصلہ اور وقفہ موجود ہے۔ فرمایا کہ انہوں نے حجر اسود اور مقام ابراہیم ان دے درمیان دے اندر انہوں نے بٹھایا جائے گا، اور ایتھے بٹھا کے انہوں دے ہاتھ تے بیعت کیتی جائے گی، اور انہوں دے ہاتھ تے بیعت کس بات دی کیتی جائے گی؟ خلافت دی، کہ ہون مسلمانہ دے خلیفہ تسی ہو، مسلمانہ دے امیر سپاہ سالار اور خلیفہ تسی ہو۔ اس انداز دے نال انہاں دے ہاتھ تے بیعت کیتی جائے گی۔ جدو انہاں دے ہاتھ تے بیعت کیتی جائے گی نا تے حکومت زہر دمشق یا بیت المقدس، اس مقام تے خلافت دار الخلافہ حکومت کہے گی کہ ساڈے خلاف بغاوت اور بغیر ساڈی اجازت تو انہاں دے ہاتھ تے بیعت کیتی ہے، یہ ہویا انج کیوں، یہ بغاوت کیوں؟ اینو ختم کرنے واسطے
دبان واسطے روکن واسطے ملک شام دے وچوں ایک لشکر آئے گا، ملک شام دے وچوں، اور اس لشکر دے بارے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث اندر بات موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ملک شام چو لشکر آئے گا، چلدا چلدا مدینہ منورہ تو اگے آئے گا، مقام بیدا ایک مقام ایک جگہ دا نام ہے۔ اس مقام تے جدو لشکر آئے گا، آ کس واسطے رہے ہے؟ اس بغاوت نو ختم کرنے واسطے، اس بیعت دے معاملے نو ختم کرنے واسطے، یعنی مکہ مکرمہ تے حملہ آور ہون واسطے ہو لشکر آئے گا۔ جدو مقام بیدا تے آئے گا، اس سارے دا سارا لشکر زمین چ دنسا دیتا جائے گا، سارا لشکر ہی زمین اندر دنسا دیتا جائے گا۔ اور ایک حدیث اندر بات اے، اور دوسری حدیث اندر بات اے موجود ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا اے لشکر جڑا روانہ ہوئے گا نا، اس بغاوت نو دبان واسطے حکومت دی طرفوں بغاوت نو دبان واسطے لشکر روانہ ہوئے گا، اس مقام تے پہنچے گا، اور اس لشکر دے تین حصے ہوں گے۔ کنے؟ تین حصے، درمیان والا، اگلا حصہ، آخری حصہ۔ اور درمیان والا قلب، درمیان والا جڑا حصہ ہے نا، وہ زمین دے اندر دنسے گا، مقام بیدا دے زمین چ دنسے گا، اور اونی دیر نو جڑا اگلا حصہ ہے نا، وہ پچھلے نو مدد واسطے تعاون واسطے بلائے گا، مدد واسطے تعاون واسطے بلائے گا۔ جدو دیکھے گا تو وہ بھی دنس گیا، جڑے اگلے نے وہ بھی دنس گئے، یعنی پورے دا پورا لشکر دنس جائے گا، صرف ایک بندہ بچے گا، قاصد ایک بندہ صرف بچے گا، ایک بندہ، باقی پورے دا پورا لشکر کنا ہوئے گا، تعداد دا تذکرہ حدیث اندر نہیں، تاہم پورے دا پورا لشکر زمین اندر انہوں دنسا دیتا جائے گا۔ جدو زمین اندر وہ دنسا دیتا جائے گا، وہ جڑا ایک بندہ بچے ہے نا، وہ واپس جا کے خبر دے گا کہ وہ جڑا بغاوت دا معاملہ ہویا ہے، بیعت دا معاملہ ہے، وہ کامیاب ہو گیا ہے۔ صرف خبر دین واسطے، خبر دین واسطے، خبر دین واسطے کہ وہ ایک بندہ بچے گا، جا کے خبر دے گا۔ اور جدو یہ دنسا دیتا جائے گا نا معاملہ، تے اس وقت پھر جزیرہ عرب، عراق اور شام، ان دے علماء، فضلاء، صاحب علم لوگ، جنہ لوگاں دے کولے علم موجود ہوئے گا، اور ایک خبر بڑی جلدی پھیل جائے گی، بڑی جلدی۔ جدو بڑی جلدی یہ خبر پھیلے گی کہ علماء، فضلاء، صاحب علم لوگ اس بات نو جان لین گے، سمجھ لین گے کہ اے جڑی خلافت دی بیعت ہے نا، اے بیعت جنہ دے ہاتھ تے ہوئی ہے نا، او امام مہدی محمد بن عبداللہ نے، اور او علماء، فضلاء، صاحب علم لوگ کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے حدیث اندر بات میں بیان فرمایا، آپ صلی اللہ علیہ وسلم نے پشین گوئیاں فرمائیاں، لہذا وہ پشین گوئیاں دی وجہ تو جو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ان دی وجہ تو وہ خلافت جن دے ہاتھ تے بیعت کیتی گئی ہے محمد بن عبداللہ نے، امام مہدی نے، لہذا وہ پشین گوئی آپ صلی اللہ علیہ وسلم دی سچی ثابت ہوئی ہے۔ تے علماء، فضلاء دور دراز تو سفر طے کر کے آن گے، اور آ کے امام مہدی محمد بن عبداللہ دے ہاتھ تے بیعت کرن گے، خلافت دی بیعت کرن گے، اور بڑے جوک در جوک آن گے۔ اور تھوڑا جا جس طرح ہوندہ ہے نا کہ سہارا مل گیا کہ ایسا خلیفہ اور جن دی سیرت بھی اعلیٰ اور صاحب کردار، ایسے پیارے ساتھی اللہ نے دے دیتے نے، یعنی دل دے اندر ایسے حالات ظلم اور زیادتی اور جنگاں دے حالات ہونگے کہ ان حالات دے اندر جدو اے معاملہ ہوئے گا نا، او جنہاں نو پشین گوئی دا پتہ ہوئے گا، آن گے، آ کے انہاں دے ہاتھ تے بیعت کرن گے۔ اور اسی طرح پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بات نو بیان فرمایا، حضرت علی
رضی اللہ تعالی عنہ ایک حدیث اندر بات میں بیان فرماندے نے المہدی منا اہل البیت یصلح اللہ فی لیلہ او کما قال. فرماندے کی نے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا مہدی جڑا ہے نا مہدی، فرمایا او ساڈے اہل بیت چو ہوئے گا اور ان دی خلافت دا معاملہ اللہ ذوالجلال ان دے پورے انتظام ایک رات اندر کروا دیں گے. ان دے خلافت دے انتظامات ایک رات دے اندر طے ہو جان گے. اور اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے مزید تعارف کرواندیا ہویا انہاں دا تعارف کی کروایا. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماتے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دی ذات گرامی نے بات نو بیان فرمایا المہدی منی اجل الجبہ اکن الانف. آپ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ آپ نے فرمایا کہ مہدی او فرمایا میرے چو ہوئے گا، مطلب کہ میرے خاندان چو میرے اہل بیت چو ان دا تعلق میرے نال ہوئے گا. اور نال آپ نے فرمایا ان دی پشانی کشادہ ہوئے گی، پشانی چوڑی ہوئے گی، کشادہ پشانی والا ہوئے گا. اور اکنل الانف، آپ نے فرمایا کہ ان دی نک جڑی نا یہ اچھی ہوئے گی، نک اچھی ہوئے گی، پشانی چوڑی ہوئے گی. اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے انہوں دی خلافت دے حوالے نال بات ان کی بیان فرمایا یملأ الارض قسطا و عدلا کما ملیت جورا و ظلما. آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے پشین گوئیاں اور باتاں دیاں بھی مگر ان دے نال آپ صلی اللہ علیہ وسلم نے پشین گوئی کی فرمائی. آپ نے فرمایا تعارف کروان دیا ہویا اس طرح ہون گے تے نال آقا فرماندے نے یملأ الارض قسطا و عدلا، فرمایا زمین نو عدل و انصاف دے نال پر دے گا، زمین نو عدل و انصاف دے نال پر دے گا. انی برکت اس نیک خلیفہ دی ہوئے گی جڑا صاحب سیرت ہے اور آپ صلی اللہ علیہ وسلم دے خاندان دے نال تعلق رکھن والا. فرمایا کہ ان دے ہاتھ بیعت کرن دی دیر ہوئے گی پھر ایسے معاملات ایسے حالات پیدا ہوں گے. فرمایا عدل و انصاف نال زمین نو پر دے گا جس طرح میرے آقا فرماتے نے کما مولیت جورن و ظلمن، جس طرح اس تو پہلے زمین جڑی ہے ظلم دے نال بھری ہوئی سی نا، ظلم دے نال، یعنی ظلم دا خاتمہ ہو کے وہ ظلم نہیں رہے گا، ہون اوہو زمین ہوئے گی مگر انصاف اور عدل نال انہوں پر دیتا جائے گا. اور اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا یملک 7 سنین، فرمایا کہ ان دی خلافت 7 سال ہوئے گی. کتنے سال؟ 7 سال. 7 سال انہوں دی خلافت دا دور ہوئے گا. اور ایک حدیث اندر آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے مزید برکت نو بیان کردے ہویا آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا، آقا فرماتے ہیں یکون فی آخر الزمان خلیفہ یقسم المال ولا یعد او کما قال. آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا کہ آپ نے فرمایا کہ آخری زمانہ یکون فی آخر الزمان، فرمایا آخری زمانے دے اندر ایک خلیفہ ایسا ہوئے گا، آخری زمانے اندر خلیفہ ایسا ہوئے گا. فرمایا خلیفہ دا لفظ حدیث اندر موجود ہے، خلیفہ یقسم المال، فرمایا لوگاں دے وچ مال تقسیم کرے گا، ولا یعدہ، مال اینا تقسیم کرے گا کہ انہوں گنے گا نہیں، بغیر گنن تو مال تقسیم ہوئے گا، یعنی گنتی نہیں بلکہ مال دی تقسیم ہوئے گی. مال نو اینا بے دریک لوگاں دی اندر تقسیم کرے گا انہوں گنے گا ہی نہیں. مطلب کی ہے حدیث دا مفہوم ہے
کہ انہاں دے اس دور دے اندر مال دی فراوانی ہوئے گی، مال اتنا زیادہ ہوئے گا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے دوسری حدیث اندر بات میں بیان فرمایا، آپ نے فرمایا وقت آئے گا، وقت آئے گا، فرمایا کہ مال اتنا زیادہ ہوئے گا، اتنا زیادہ کہ سونا لے کے نا، سونا لے کے بندہ باہر نکلے گا تے کہے گا، کسی نو کہے گا کہ اے لو سونا لے لے میرے کو، لیکن اس سونے نو قبول کرنے والا کوئی نہیں ہوئے گا، سونے نو قبول کرنے والا کوئی نہیں ہوئے گا۔ تے ہن حالات کی نے؟ سونا تے بڑی دور دی گل ہے، یہ تو مہنگی دات ہے نا، لیکن فرمایا وقت آئے گا کہ سونے دا صدقہ، سونا خرچ کرنے والا، تقسیم کرنے والا خود آوازاں لائے گا، لیکن کوئی قبول کرنے واسطے تیار نہیں ہوئے گا، کہے گا من لوڑ ہی نہیں، ضرورت ہی نہیں۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے حدیث اندر بات نو بیان فرما دیا ہویا، ایک بات نو بیان فرمایا، آقا علیہ السلام فرماندے نے، حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا، اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تزال طائفۃ من امتی یقاتلون علی الحق ظاہرین الی یوم القیامہ۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے کی فرمایا؟ آپ نے فرمایا کہ ایک گروہ، ایک جماعت ایسی، طائفۃ من امتی، میری امت دے وچوں ایک گروہ ایسا مسلسل ہمیشہ رہے گا، لا تزال ہمیشہ رہے گا ایک گروہ، کیڑا آپ دی امت دے وچوں کرے گا کہ یقاتلون علی الحق، یعنی او حق دے معاملے اندر دین دے غلبے واسطے، اسلام دے غلبے واسطے جہاد کرتا رہے گا، لڑائی کرتا رہے گا، ایک گروہ مسلسل ہمیشہ رہے گا، ظاہرین فرمایا کو ظاہر رہے گا، غالب رہے گا، الی یوم القیامہ، قیامت تک، قیامت دے دن تک۔ اور ایتھے ایک بات ہو رہا ہے کہ اس قیامت دے دن تو مراد بعد حدیث اندر اگر دیکھا جائے تے احادیث دے اندر تعارض محسوس ہوتا ہے، لیکن ان کی تطبیق یہ ہے کہ ایک قیامت تو مراد یہ ہے کہ بڑیاں نشانیاں، جڑیاں بڑیاں نشانیاں ادو تک، یا جنی دیر تک اللہ چاہے گا ادو تک ایک گروہ رہے گا۔ اور اس گروہ دے بارے اندر انہ دے امیر کون ہوں گے؟ محمد بن عبداللہ امام مہدی، آخری ٹائم، آخری دن ایک گروہ گویا کہ ان امیر، ان سپہ سالار خلیفہ اور ان کی قیادت سیادت کنہ دے ہاتھ اندر؟ انہ دے ہاتھ اندر ہوئے گی۔ اور ایسے حالات ہونگے کہ امام مہدی محمد بن عبداللہ انہ دے دور اندر ہی آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا حتی قال فینزل عیسیٰ بن مریم، حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا، حضرت عیسیٰ علیہ السلام آنگے، اور ان دی تفصیل دی اگلیاں علامتاں دی اندر آئے گی، تاہم اس حدیث اندر حضرت عیسیٰ علیہ السلام آنگے، اور جس وقت حضرت عیسیٰ علیہ السلام آنگے اس وقت امیر مسلمانہ دے امیر کون ہونگے؟ امام مہدی محمد بن عبداللہ اے امیر ہونگے۔ فیقول امیرہم تعال صلی لنا، جس وقت امام مسلمانہ دے امام امیر دیکھن گے حضرت عیسیٰ علیہ السلام آ گئے نے، اور اس وقت امیر یہ ہونگے، امام بھی یہ ہونگے، اور ویسے حدیثاں اگر دیکھا جائے فجر دی اذان ہو چکی ہوئے گی اور تکبیر ہو چکی ہوئے گی، اور اس وقت حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا، جس وقت نزول ہوئے گا تے امام مہدی حضرت عیسیٰ علیہ السلام کو دیکھن گے، اور دیکھ کے تے انہوں نے کہن گے آؤ تسی سانو نماز پڑھاؤ،
आओ तुसी सानू नमाज पढ़ाओ। कौन कहेंगे? इमाम महदी मुहम्मद बिन अब्दुल्ला। ये कहेंगे आओ सानू नमाज पढ़ाओ। हज़रत ईसा अलैहिस्सलाम अगो की फरमानगे? आप सल्लम दी ज़ात गिरामी ने फरमाया, वो कहेंगे फ़यक़ूलु ला, फरमाया मैं नमाज नहीं पढ़ानी। इन्न बाज़कुम अला बास, फरमानगे बेशक तुहाडा बाज जिहड़ा बाज दा अमीर है। तकरीमत अल्लाह हादिहिल उम्मा, अल्लाह जुल जलाल ने इस उम्मत नू ए एजाज और इस उम्मत नू ए शर्फ अता कीता है। ये बात कह के इमामत करवान तो इनकार करनगे कौन? हज़रत ईसा अलैहिस्सलाम। हालांकि पहले हज़रत ईसा अलैहिस्सलाम अल्लाह दे नबी साहिब किताब अपने टाइम अंदर अपने वक्त अंदर, मगर हुण जिहड़ा इन्हां दा नज़ूल होएगा बतौर नबी नहीं होएगा, बतौर नबी नहीं होएगा। एजाज है इस उम्मत दा, ये शर्फ है इस उम्मत दा। हज़रत ईसा अलैहिस्सलाम दे नज़ूल उन्हां आना ये ज़ाहिर बात है किताब व सुन्नत चो बाद साबित है, लेकिन हम बतौर नबी बन के नहीं आनगे बल्कि आप सल्लम दे उम्मती बन के आनगे और किताब व सुन्नत दा प्रचार, किताब व सुन्नत दी दावत नू आम करनगे और उस वक्त फिर इमामत नहीं करवानगे। और ये नमाज इन्हां दी इक्तदा अंदर ही कि इमाम महदी मुहम्मद बिन अब्दुल्ला इन्हां दी इक्तदा अंदर ही गोया कि इस नमाज नू अदा करनगे। बाकी हालात ऐसे मौजूद ने किताब व सुन्नत दी रोशनी अंदर। ये इमाम दे बारे अंदर चंद एक बातां अहादीस दी रोशनी अंदर आप सल्लम ने होर बातां भी बयान फरमाइयां होणगियां, ताहम इख्तिसार दे नाल जो हो सकियां ज़ेर मुताले आ सकियां बातां अहबाब दे सामने रख दित्तियां ने। और ये उन्हां निशानियां चों उन्हां अलामतां दे विचों अलामत है कि इमाम महदी दा टाइम आन तो पहले जंगां दा आम होना, जुल्म ज़्यादती दा आम होना और ऐसे हालात अंदर जदों ये आनगे और इन्हां दा फिर ये दौर 7 साला दौर ज़हरे इब्तदा अंदर शुरू अंदर ऐसे हालात जरूर होणगे कि जिस वक्त इन्हां दे हाथ ते बैत की जाएगी ना, बैत ते ये बैतुल्ला दे अंदर पनाह लैणगे। हदीस अंदर बात आंदी है बैतुल्ला दे अंदर पनाह लैणगे और इन्हां कोल तादाद भी अजे थोड़ी होएगी, असला भी कम होएगा, कुव्वत ज़्यादा नहीं होएगी, दूजे लोगों नाल मुकाबला नहीं कर सकणगे। लेकिन अल्लाह जुल जलाल जिहड़े मुकाबले ते आनगे ना उन्हां नूं ज़मीन अंदर दनसा के इन्हां दी मदद करनगे, उन्हां नूं ज़मीन अंदर दनसा के इन्हां दी मदद करनगे। फिर अगले हालात जिहड़े ने वो मजीद आनगे और बेहतरी दा मामला होएगा। और अगले हालात की ने, अगली निशानियां की ने, मजीद हालात किताब व सुन्नत ने सानू की दसे कि हज़रत ईसा अलैहिस्सलाम दे नाल मिल के इन्हां दा दौर किस तरह दा मजीद अगे 7 साल दे अंदर की होएगा। और जनाब ईसा अलैहिस्सलाम दे हालात अगे इसी तरह दज्जाल दा मामला और इसी तरह दावतुल अर्द है, याजूज मजूज है, बाकी कई एक हालात ने अलामत क़यामत दियां बड़ियां निशानियां अलामत गरीबा दे बारे अंदर। और अल्लाह जुल जलाल ने कुरान दी इन आयतों के अंदर ये जड़ी बात में बयान फरमाया, कसम उठा के उस मालिक ने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वन नजमी इज़ा हवा, सितारे दी कसम कि जदों वो गिरे, मा ज़ल्ला साहिबुकुम वमा गवा, गवा फरमाया कि तेरा साहिब तुहाडा साहिब जेड़ा वो भटकिया होया बहकिया होया नहीं। वमा यंतिकु अनिल हवा, फरमाया वो ते दीन दे मामले अंदर अपनी खास दे नाल बात करदे नहीं, यानी बात करदे ने इन हुवा इल्ला वहयुन यूहा, जो अल्लाह दी तरफों वही होंदी है बात वो करदे ने। जेड़ी बात आन वाले हालात दे बारे अंदर इमामुल अंबिया सैयदुल अंबिया जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात गिरामी ने फरमा दी है, वो बिल्कुल उसी तरह जिस तरह सही हदीस जो बात साबित होगी उसी तरह पूरी होके रहेगी। एक सवाल है, सवाल ये है कि क्या इमाम महदी इन्हां दा दौर क्या आ गया है? इनके बारे अंदर अगर देखा जाए
تے کوئی حتمی جواب نہیں دیتا جا سکتا۔ دور آیا ہے، کدوں آنا ہے، کیسے حالات آنے نے، یہ احادیث دی روشنی اندر نشانیاں علامتاں تعارف کروا دیتا ہے، لیکن حتمی معاملہ حدیث نے واضح نہیں کیتا کہ کسی ایسی علامت تو بندہ کہ واقعی دور آ گیا ہے۔ ہاں جدو ایسا معاملہ ہوئے گا، وہ خلافت دا معاملہ چلے گا، خلیفہ فوت ہوئے گا اور پھر انتشار ہوئے گا، پھر بیعت ہوئے گی، تو اس وقت بات کیتی جا سکتی ہے، لیکن ہن فیصلہ نہیں کیتا جا سکتا کہ کتنی مدت لگے گی، کتنا ٹائم لگے گا، ان دے بارے جو کوئی حتمی جواب نہیں دیتا جا سکتا۔ آن والے حالات نو سب تو بہتر اللہ جاندا ہے، لیکن یاد رکھو جو بات رب دے قرآن اندر آپ صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث اندر بات آگی، اسی طرح معاملہ ہو کے رہے گا۔ اللہ پاک کو دعا ہے اللہ کتاب و سنت دی باتاں سمجھ کے سن کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا